السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے ہو سجاد جنی آفیشل۔ ناظرین، میرے ولوں تے میری پوری ٹیم ولوں تہانوں بہت بہت زیادہ عید مبارک۔ مینوں امید اے کہ تسیں عید بڑے، میں کی کہواں، لاک ڈاؤن they وچ عید آئی آ، سوں کے کڈھی ہونی ساریاں نے۔ میں وی ستا رہیا پہلے دن، رج کے ستا، خواب چ ملیا سارے یاراں دوستاں نوں، خواب چ شو کیتے آ، خواب چ دیکھے آ، خواب چ واچ ٹائم پورا کیتا وا۔ تے لیکن اج میں دوسرا دن وا عید دا۔ تے ناظرین، اج میں بیٹھا ڈی ٹائپ سہیل آباد علاقے چ، میرے شبیر حسین بھائی جی این این والے، تاروں سے کریں باتیں۔ اوہ تہانوں پتہ میرا، جدوں وی اوہناں نے مینوں بلایا تے بڑا اچھا شو دتا، پوری ٹیم اوہناں دی، ایہہ ٹیم نے استقبال کیتا، میں اس ٹیم دا بہت مشکور ہاں۔ تے ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا جی، اللہ حافظ۔ او بھائی، شو تاں شروع کر لے۔ میں شو کداں شروع کرنا، میں دس دے، میں عید دا شو شروع کرنا اے کہ میں کوئی تپسیا کرنا اے یا میں چلہ کرنا اے؟ کداں دیاں سواریاں میرے لاگے بیٹھیاں ساریاں، اس قسم دی گرمی ہون ڈئی آ، میرا 7000 ٹشو لگ گیا وا۔ بھائی، تپش تے تہاڈے چوں وی بہت آ رہی اے۔ مانا ایدھرلا حصہ میرا ایں پگھل گیا وا۔ کی گل، موم دا توں پگھل کدوں گیا؟ نہیں، کوئی گل نہیں۔ تسیں بھائی کیہڑی چیز آ نال، ویکھو تاں سہی۔ ناظرین، اس کریکٹر نوں تسیں جاندے ہو، میں جنے وی سہیل آباد وچ شو کیتے نیں، ماشاءاللہ میرا یار نمایاں رہیا اوہناں دے وچ۔ تے نال میرے یار، ایہدا دسن نوں کیوں نہیں دل کرن ڈیا، پتہ نہیں کی گل آ۔ تیرا نام کی سی بھلا؟ لالی۔ لالی۔ السلام علیکم بھاجی۔ وعلیکم السلام۔ تہاڈا نام کی اے جی؟ انگریز۔ کی چبھاں دا انگریز آ توں؟ سہیل آباد دا۔ جے کسے انگریز نوں پتہ لگے نا کہ ایداں دے انگریز آؤنے، انگریزاں نے آؤنا ہی بند کر دینا اس ملک چ۔ ایہناں حرکتاں توں انگریز ایدھر آؤنوں ہٹے آ۔ یار، ایہہ واقعی انگریز آ دا نام؟ ہاں جی، ایہہ بھائی ڈارک براؤن انگریز آ۔ نہیں، ایہہ ڈارک ڈراؤن انگریز آ، ڈراؤن ڈیا وا۔ ہاں جی، ایہہ پنجی دا مائیکل جیکسن آ بھائی۔ میں کہیا اوہ کہن لگا چیچا پتری دا شاہ رخ خان وا۔ نہیں تاں کی گل، عید والے دن وی تیرے ایداں دے ماڑے حالات آ، نہاتا دھوتا کچھ وی نہیں، ککھ وی نہیں۔ او فیشل کرا، کوئی کٹنگ کرا، کوئی خط کرا، کوئی منہ متھا تیرا نکلے۔ توں عید والے دن وی تیرے ایہی حالات وا یار۔ منہ متھا، میں لاش آں؟ نہیں، کوئی نہا دھو یار، کوئی فریش ہو۔ بھاجی، میں شاپنگ کرن گیا، اوہناں نے تھوڑا جیہا شٹل چکیا تے میں اندر گیا تے پچھوں اوہناں نے تالا لایا، پولیس آئی تے میں تیسرے دن باہر نکلیا۔ ہاں جی؟ فیر نہا نہیں ہویا ایہدے کول، اوداں دا اوداں ہی باہر آ گیا۔ ایہہ بھائی جی نے اک اکھ بند وا، ایدھروں سورج پین ڈیا۔ تسیں مچھ نہیں پائی، مچھ پا لو اپنی۔ اوہ وجن نہیں تہاڈے؟ نہیں، تکھی اے نا۔ ایداں تاں پتہ نہیں کیوں نا یار، وی روٹی کھانی اے، نال ایہدی کھائی جان گے، اک اکھ ہے نہیں نا۔ میں کہیا ایداں دے بندے آپ جان کے ڈھڈ تے الٹی کراؤندے ہوندے نیں، بھاجی ایتھے کر لو۔ ہسو، ہسو جی۔ السلام علیکم رانا صاحب۔ وعلیکم السلام جی۔ رانا صاحب، کی حال چال اے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ یار، اینی گرمی پین ڈئی، توں کوٹ پایا، کی گل ہوئی؟ بھائی، سموسے لیاؤنے سی تے شاپر ہے نہیں سی۔ ایہہ رانا صاحب گڑگڑدا نیں۔ رانے پہ رانا۔ ایہہ بھاجی، ایہہ گڑگڑدا رانے نیں، ٹائم لنگھے منگ وی لیندے نیں۔ ایہہ مینوں لگدا کیونکہ جنج بہت اچھی منگدے نیں۔ بغل چ اجے وی اٹن ہونے نیں، دیکھ سکدے ہو تسیں۔ اوئے اٹن۔ گڑگڑدا۔ گڑدی نا، ہاں جی۔ ہاں، دیکھیا ہن۔ یار، بڑا بڑا رانا چھپے۔ آہ، بہت اچھے۔ ہاں جی۔ یار، توں آہ کیوں کیتا وا؟ توں تے رانا وا۔ نہیں، مینوں کوئی شک۔ یار، مینوں توں دس۔ ایہہ رانا اوہ ہویا وا، اے رانیا وے رانا توں۔ واش روم دے پتھر ورگا منہ آ تے۔ ڈھیٹھ لیلا ہوندا میرے۔ انگریز چڑھ ذرا، چڑھ گیا۔ تن لتاں والی بکری ہوندی۔ پٹھاناں دا کیتا روڑا ہوندا میرے۔ یار، توں اوہنوں پتہ تیرے تے غصہ کاہدا؟ توں عید والے دن وی نہیں نہاتا یار، توں وی دوجا دن وا، توں اج تے نہا لا یار۔ کیڑیاں والے بھلے ہوندے میرے۔ آہ کیڑیاں نے زیرہ پایا ہوندا، توں پر کیہڑے کھایا یار؟ آہ رانا، دو والی دھوتی ہوندی میرے۔ انگریز تیرا یار آ؟ ہاں جی۔ ایہہ تیرا کنی، اوئے توں کسے بوری دے نال منہ پونجھ اوئے۔ توں اپنی گندی بنیان نال منہ پونجھ۔ چول پون والی پاؤنی اوہناں۔ آہو، توں تے اللہ معافی دے، ساڈے ٹشو چکی جاندے آ۔ یار، آہ جیہڑا انگریز وا۔ جی بھاجی۔ آہ والا منڈا انگریز، جی، ایہہ انگریز دیکھ لے سوار کے۔ ہاں جی۔ ایہدے بارے تیرا کی خیال آ؟ جا کم کر، کندھ تے بکری بنا کے چوئی ہوندی مرنے آ۔ بسیا ددھ ہوندا۔ تے بسیا ددھ ہوندا۔ اک منٹ ذرا، انگریز کہوگا۔ ہاں انگریز۔ بھائی، نال دے پنڈ بدمعاشی کرن گیا، اوہناں نے ٹنڈ کرتی تے محلے چ آیا، اوہناں نے پچھیا کتھوں آیا، کہندا عمرے توں۔ یار، اج توں لالی کیوں چپ چپ آ؟ لالی کھول یار، کی رولا کی تینوں لالی، مینوں دس دے۔ گرمی بہت آ۔ او لالی، میں ہن تینوں پکھا دے دیواں کرائے تے، کی کرواں دس دے، اے سی لوا دیواں؟ لالی، تینوں جدوں اتھوں اٹھیں گا نا، تینوں میں فل کول کر کے اٹھاں گا۔ توں ایہنوں ذرا جگتاں کر انگریز نوں۔ ایہہ بھرا وا اپنا، ایہنوں کاہدیاں جگتاں کرنیاں؟ بھرا وا بھائی، 2 کلو گوہیا کھا گیا سی۔ نہیں۔ 2 کلو گوہا کھا کے تاں میں پانی اک وار پینا نہ پینا ای۔ نہیں، ایہہ اپنا بھرا، ایہنوں کاہتوں جگتاں کرنیاں؟ بڑا 60 والا ٹماٹر ہوندا، ایہہ اپنا بھرا وا، کی گل ہو گئی اے؟ یار اوہنوں کری، نالے توں جگت کر وی دتی اے کہ 60 والا ٹماٹر ہوندا، تے نالے اوہ تیرا بھرا وا۔ توں پچھلے شو چ وی ایداں منافقت کیتی سی، نہیں بھا جی، ایہہ میرا بھرا وا، تے توں لاہ کے اوہدے وچارے دے ہتھ چ پھڑا تی سیگی۔ ہاں جی۔ تے ہن فیر تیرا اوہی حساب آ۔ نہیں، نہیں، ویسے اوہ شو دے دوران انج ہوندا رہندا، ویسے میرا بھرا وا۔ یار میں تیری شیطانی ساری سمجھدا۔ نہیں، نہیں۔ ہن توں فیر کوئی جگت لپیٹ کے مارنی آ۔ چل، نہیں، توں مار دے۔ نہیں، نہیں، میں ایہنوں کاہتوں جگت مارنی آ بھائی؟ بادشاہ دا تھک والا ڈبہ ہوندا، میں ایہنوں کاہتوں آ لگا ای میرا یار۔ اچھا، مرنیا شگناں دا کوڑا ہوندا۔ یار تیرا دوست، مطلب صاحب، تے رانے بارے تیرا کی خیال آ؟ رانا ویکھ کداں بن ٹھن کے بیٹھا۔ اوہ میرے وڈے بھائی آ، بھائی رانا صاحب آ اوہ۔ اوہناں نوں کی کہہ سکدے آں آپاں؟ توں بڑا کجھ کہہ سکدا۔ مینوں خریدیا ہویا ایس ٹائم اوہناں نے۔ چاہ پی کے بانڈ ہویا۔ بات اچھا ہی آ۔ ایہہ رانا صاحب۔ ایہہ تے ویسے اپنے رانا صاحب آ، ایہہ ڈیسنٹ باجے والے آ۔ کوٹ تاں ویکھو پایا۔ ہاں جی، ایہہ اسمبلی ہال ولوں وجاؤندے آ۔ ایڈا وی برا منہ نہیں ہے، صرف ایکسل نال نصیب دھوتے ہوندے۔ باقی میرا دوست بھائی، ایہہ سپرمین سی تے کھلا سوٹ پا کے اڈن ڈیا، کدی ایں نوں جاوے، کدی ایں نوں جاوے۔ تے پتہ لگیا گلی وی مڑ گیا۔ رانے دے نین نقشے پچھے نوں جان ڈئے۔ رانا، کوئی گل کر، کی گل ہوئی؟ توں تے ایہہ سانوں چڑھاؤنا آ۔ میں بلایا یار۔ او توں کی مطلب تے میت تے بلائے آ؟ کی بین پاؤنا؟ یار میری سنو گل، توں میرے یار نال کر رہیا زیادتی۔ اور رانا بن کے نا کوٹ پا کے تے ہو گیا بند۔ رانا، جا توں ذرا 5 منٹ نا پھر تر کے آ، ذرا ریلیکس ہو کے آ تے فریش ہو کے آ۔ جداں توں پچھلے شوآں جگتاں کیتیاں نا، ایداں ہی کرنیاں۔ جا، ایہنوں لاہ کے آ اوئے۔ ناظرین، رانا جیہڑا نا اوہنوں میں ٹھایا وا، ایہہ سارے اوہدا کرن ڈئے سیگے بیڑا غرق وچارے دا۔ آہ یار دوست آ تاں نا لالی، لالی دا ایہی حساب کتاب ہوندا، لالی انج گھما گھمو کے نا گل ٹھاہ مار دیندا وا۔ تے کریکٹر نواں آیا، ذرا پچھدے آں۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام جی۔ بھا جی، کی نام تہاڈا؟ سہیل علی۔ سہیل علی۔ سہیل بھائی، عید کداں سوں کے لنگھائی آ؟ لاک ڈاؤن دے کی حساب کتاب رہیا؟ شاپنگ شوپنگ کیتی میرے یار نے؟ شاپنگ کرن گئے سی بھائی، پولیس والیاں نے ڈنڈے مارے ساڈے۔ دعا کرو یار سارے، آہ کرونا شرونا کتے دور جاوے، اوداں ہی کھل کے زندگی گزاریے، کھل کے کاروبار کریے، کھل کے شاپنگاں کریے، کھل کے اسیں روڈ شو کریے۔ عید لئی بوٹ لے کے آئے آں، اس توں بعد پانے آ۔ اچھا بھا جی، تہاڈا ذہن کی کہندا کہ لاک ڈاؤن کدوں کھلنا وا؟ میرا ذہن ایہہ کہندا وی سر لگ جانا ہالے اگلے سال تک وی آیا۔ جداں دے حالات جا رہے آ جانے۔ تیرے لوکاں دے کاروبار بند وا، توں ڈھلے جیہے منہ نال کہندا وی اگلے سال تک وی ہو سکدا۔ سر میں آپ جدوں دا پڑھیا چھڈیا ہویا، میں ویہلا واں۔ کوئی گل نہیں۔ میرے محلے چ پچھ لو۔ فیر تینوں ایہدا ایڈوانٹیج، تینوں ککھ وی نہیں ایہدا نقصان ہویا لاک ڈاؤن the, ایہہ توں پہلے وی ویہلا سی، ہن وی ویہلا ہی آ۔ نہیں، نقصان مینوں ہویا بھاویں۔ کی مطلب؟ میں شوارما کھانا سی، اوہناں نے بند کر دتا۔ کی کھانا سی؟ شوارما کھانا سی، اوہناں نے بند کر دتا۔ اوہ تاں کھلے آ۔ میں ہن دیکھ کے آیا بند۔ توں جا فیر دیکھ کے آ ذرا، اسیں بیٹھے آں، جا دیکھ کے آ۔ اچھا جی۔ انگریز، توں دس یار، تیرے حساب نال نہیں کھلنا، میں حساب لایا، تیرے حساب نال نہیں کھلنا۔ لالی میرا یار، لالی توں دس، تیرے حساب نال کہ لاک ڈاؤن کدوں تک کھل جائے گا؟ کدوں تک امید ہے کہ یار ایہہ سارا نظام اوداں ہی دوبارہ چلن لگ جائے گا؟ ایہہ میں سچ گل تے دساں گا ہن تہانوں ساری، کیونکہ دینی ایمانی میری گل آ، میرے دل دی گل آ۔ ایہہ جدوں وی کھلیا نا، ایہہ حکومت نے ای کھولنا جی۔ میں کدوں کہہ تے وی لاک ڈاؤن the ایہنے اندروں کنڈی لائی آ وی انگریز نے کھولنا، ایہہ کھولنا حکومت نے ای آ۔ تسیں صرف ڈنڈے کھانے آ۔ اوہ تاں کھا رہے آں۔ جی بھائی جان۔ میں کچھ کہیا؟ میں کہیا تسیں شاید اوہ وی کہندا منہ دھون توں بعد یار کی صابن مکیا کردا اے۔ انگریز ہور، انگریز تیرے بڑا مگر آ تیرے۔ ایہہ تیرے اوئے لونے مکھانے ہوندے۔ اوہ مٹھے مکھانے ہوندے آ، لونے۔ فرنیل کھا کے کہندا پہلا مکھانا جیہڑا پھکا وا۔ ایہہ میرا دوست آ بھائی، ایہنوں کی کہہ سکدے آں؟ ایہہ بھائی لین گیا پینٹ شرٹ۔ اچھا۔ اوتھے ایہنوں بندیاں نے کہہ تا وی لاک ڈاؤن ہو گیا، دکاناں بند ہو گئیاں۔ فیر کوئی جنے وی پیسے سی، ساریاں دے ماسک لاہے آ۔ یار، اوہدی گل لمی ہوندی، اینڈ تے شارٹ جیہی کر کے اوہ مکا دیندا۔ انگریز تیرا یار اے؟ بھائی، اوہ گڈی چلان ڈیا، میں کہیا ویل چک، کھول کے موڈھے تے چک لیا۔ اچھا، آہ جگت کردا ناظرین ایہنوں، تے اوہدے تے کھجیا آ۔ ایہہ بھائی بہہ گیا رشکے چ۔ اچھا۔ اوہنے مونہہ ویکھ کے گندے کھوہ تے لا تا۔ انگریز۔ بھائی، اوہ مقناطیس لے کے چوری کرن گیا۔ میں کہیا، ایہہ کہندا، "چپ کر، پیٹی کھچنی۔" بھائی، اوہ فوتگی تے گیا تے واپس آ گیا۔ میں، "کی ہویا؟" کہندا، "کوئی ہس کے نہیں بلان ڈیا۔" یار، کڈی سوہنی نا اک ٹریک تے چلنا وی آہ جگت کردا ایہنوں، ایہہ کردا اوہنوں، اوہ کردا ایہنوں۔ اوہدا متھا ای شٹل ورگا، ویکھو تے۔ بھا جی، 10 دا کنو لیا، چھل کے 18 دا ویچ تا۔ ہاں وی لالی۔ کیہنوں ماردی اے جگت؟ اوئے، ایہنوں ماری آ۔ اوئے ہوئے، ایہنوں مارنی جگت۔ ہاں۔ بڑا ڈسپوزیبل لاش ہوندی، میں ایہنوں کیہڑی مارنی جگت؟ ایہہ ایہنوں راہ دئی۔ جی انگریز بھائی۔ بھائی، اوہ درزی نوں سوٹ دین گیا تے اوتھے چوری ہو گئی۔ کوئی رو رہیا، کسے دا سوٹ لے گیا، کسے دا کچھ لے گیا۔ ایہہ رو رہیا، میں، "کی ہویا؟" کہندا، "میرا ناپ لے گیا۔" جی بھا جی، تسیں ہلکی جیہی شارٹ جگت کوئی نہ کوئی کرنی آ۔ ایہہ ہن جیہڑا بنیا نا ٹریک، اوہ بنا ای رکھنا۔ آلو بھر کے پکائے ہوندے نیں۔ بھائی، اوہ وی مسجد دے باہر بیٹھا رو رہیا۔ ہاں؟ ہاں، عید پڑھ کے آیا تے مسجد دے باہر بیٹھا رو رہیا۔ کیوں؟ میں کہیا، "کی ہویا؟" کہندا، "نالا گھٹ کے بنھیا گیا یار۔" انگریز۔ اوہ مینوں کہندا، "گانا سنا، چلو کوئی گل نہیں، چلو کوئی گل نہیں۔" میں کہیا، "جدوں کوئی گل ای نہیں، ایویں ٹائم ضائع کرنا۔" لو ناظرین، بھا جی تہاڈا تے تہاڈا بہت بہت شکریہ۔ بھائیاں واسطے کلیپ۔ تسیں تاں تھوڑا جیہا نا پکا پکا ای ساہ لے لو۔ سر، بہت شکریہ، thank you بھائی تہاڈا۔ جس بھائی نے سارا شو ارینج کیتا وا، شبیر حسین میرا بھائی، GNN والے، میں اوہناں کول گزارش کراں کہ کوئی آؤن۔ شبیر بھائی آ جاؤ، ہن کدوں آؤنا؟ سویرے آؤنا وا۔ تاڑیاں یار، شبیر بھائی واسطے تاڑیاں یار۔ ایہہ ہوندا استاداں دا ادب کہ استاد نے آپ اٹھایا، اٹھ اوئے، اوہ نہیں سی اٹھن ڈیا۔ شبیر بھائی، کی حال چال؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ شبیر بھائی، کداں؟ الحمدللہ جی، تسیں سناؤ مٹھا پوری۔ تے کداں، مطلب کہ تہاڈے شاگرد شگرد، ساری تہاڈی ٹیم آ، جی، ایہہ تنگ شنگ تے نہیں کر رہی عید دے دناں چ؟ نہیں، نہیں، تنگ ایہناں وچاریاں نے کی کرنا اے، تے آپ بہت تنگ نیں۔ ہائے۔ ہائے ہائے ہائے، ایہہ اک شاگرد تے میں 3 دن بعد کڈھا کے لیاندا۔ جیل چوں؟ پینشن لین گیا سیگا، اوتھوں ای چکیا گیا۔ انگریز۔ ہاں، ایہہ وچارے دا ویکھ نا، کی جھولے ورگا مونہہ آ۔ سارے منڈے اچھے آ، لیکن اوہ مینوں رانے تے بڑا what وا۔ رانا یار کتھے، رانا رہ کتھے گیا وا؟ مینوں سمجھ نہیں۔ رانے نوں بلاؤ ذرا۔ ہن دوبارہ نہ بلائیں یار، کوٹ جیہا پا کے۔ نہیں، نہیں، رانا صاحب، رانا کوٹ لاہ کے آؤ، رانا صاحب آ جاؤ ذرا، آؤ، آؤ۔ ایتھے کتے سی لگدا ہے نا، آواز بہت ای چلی گئی۔ واہ واہ، رانا صاحب ویکھ لو، امیر گھر دی بلی ہوندی اے۔ چنگی پلی ہوئی۔ ایداں دی بلی بیڈ تھلے ستی ہوندی اے۔ تہاڈا وی بہت باقر خانی ورگا مونہہ، ہٹو۔ اوئے، اگے تے بولن نہیں سی ڈیا، استاد نوں ہن تے جگتاں مارن ڈیا ای۔ سر، اوئے۔ بہت گرمی سی۔ اچھا، ہن تے نہیں گرمی لگ رہی؟ نہیں۔ چلو ہن جگتاں کرو۔ کردا اوہنوں۔ او کاکا، وال سدھے کر کے واہ، کیلا لکویا ای وچ۔ رانا صاحب نے واجیاں دی دکان سی، کتے مندے آ گئے، دکان چھڈ تی، سکیورٹی گارڈ دی نوکری مل گئی۔ اچھا۔ اک گیٹ اگے بہنا سی، ہن بندوق لے کے بہنا تے واجا لے کے بیٹھے۔ تے میں کہیا، "رانا صاحب، جے چور آ گیا تے کداں پھڑو گے؟" کہندا، "جداں ویلاں پھڑی دیاں۔" رانا صاحب، ایداں چور پھڑ ہوندے آ؟ نہیں آ، انگریز دے بارے تہاڈا کی تاثر آ؟ ایہہ انگریز جی گھر دا ودھیا مستا۔ شبیر بھائی۔ جی، جی۔ تہاڈا بہت شکریہ۔ جی۔ تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا۔ ہر واری تسیں میرے نال بڑی محبت کیتی۔ ایہہ سارا تسیں جنا وی ارینج کیتا، دیکھو نا ناظرین، ماشاءاللہ کنی ڈیکوریشن کیتی، کنے پھل جیہڑے آ اوہ لائے آ۔ ایہہ سارا علی شادی ایونٹ پلانر والے جیہڑے بھا جی، جی، جی۔ اوہناں دا بہت بہت شکریہ۔ تہاڈا تے میں شکریہ ادا کراں تے تہاڈا میں دین دے نہیں سکدا، جنا تسیں میرے نال محبت کردے او۔ میرے وڈے بھائی وی نیں۔ تے کوئی مینوں نواں کوئی چینج۔ نواں چینج۔ ناظرین، نال تہانوں میں دس دیواں، شبیر بھائی نے سپیشل ساڈے واسطے نا، میں بھل گیا سی یار، سوری۔ آخری رہ گیا۔ ناظرین، شبیر بھائی نے نا ساڈے واسطے کیک دا بڑا اچھا انتظام کیتا، عید دا سپیشل کیک کٹیا جائے گا۔ چلو یار، رانا صاحب کولوں، رانا صاحب، ہن جی عید دا دن اے، عید دا تہوار اے، دیکھن والیاں نوں وی کوئی نویں چیز دیو۔ ڈھولا، تیرے تے لکھ بھولا، ڈھولا، وے کاہدا پایا رولا، گیا آٹا وی ایہہ مک، گیا گھیو وی ایہہ مک، گیا آٹا وی ایہہ مک، گیا گھیو وی ایہہ مک۔ ہن کیہدے کولوں جا کے پیسے پھول لاں ڈھولا، وے کاہدا پایا رولا ڈھولا۔ ہاں، ہن کرونا دے حالات جس طرح ترے جا رہے نیں، میرے ویرو، میری گل سن لیو۔ کوئی نہیں ہن پیسے پوسے، کاہدیاں نیں عیداں، لا لا لا۔ تلیا نان میں کھا نہیں سکدا، کاہدیاں میریاں عیداں۔ ہائے ہائے۔ تلیا نان میں کھا نہیں سکدا، کاہدیاں میریاں عیداں۔ ہوئی بڑی مہنگائی، اتوں غربت چھائی۔ ہوئی بڑی مہنگائی، اتوں غربت چھائی۔ دعا کرو سارے مک جائے کرونا۔ ڈھولا تے رولا ڈھولا۔ بہت اچھے یار۔ لو ناظرین، کیک آ گیا، چاکلیٹ کیک، اتے بڑے پیارے لفظاں دے نال لکھیا ہویا عید مبارک سجاد جانی آفیشل۔ ایہہ بہت محبت کردے نیں، ایہہ اسپیشل محبت کردے نیں میرے استاد محترم نال، تے سانوں اوہ لوک بہت اچھے لگدے جیہڑے میرے استاد جی نال محبت کردے آ، ساڈی ٹیم نال محبت کردے آ۔ سب دا بہت بہت شکریہ، علی شادی ایونٹ پلانر والیاں دا، ساری ٹیم دا۔ تے شبیر بھائی، دل توں مشکور آں، جنی واری وی تہاڈے کول آئے شو کرن، سانوں بہت محبت ملی، ساڈی ٹیم نوں بہت پیار ملیا۔ تے تسیں کی کہنا چاہندے او؟ میں سر تہانوں ایہی کہنا چاہنا واں کہ تہانوں بڑا خوش نصیب ہو کہ تہانوں اک بہت اچھا استاد ملیا ہے تے تہاڈے استاد دی کیا بات ہے۔ کیا بات۔ کیونکہ اج دے دور دے وچ کسے دا لنگر لانا، کسے دا رزق چلانا، ناظرین، ایہہ سب توں وڈی نیکی ہے۔ ہاں ہاں، کیا۔ رزق وڈھن والے بڑے ساڈے ملک دے وچ، اوہناں دی کمی نہیں ہے۔ لاگے بیٹھے۔ لیکن رزق لاؤن والے بہت تھوڑے نیں، کیونکہ کسے دا لنگر لا دینا، کسے دا گھر چلا دینا، ایہہ بڑی وڈی گل ہے۔ تے جانی صاحب نوں اسپیشل کریڈٹ، کیونکہ فیصل آباد ماشاءاللہ اوہناں دی کافی ٹیم ہے، کوئی کم از کم میں تعداد تے نہیں جاندا، لیکن الحمدللہ اینا کو پتہ وا کہ کافی گھراں دے وچ نظام اوہناں دا چل رہیا ہے۔ تے اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ آمین۔ دعا کریا کرو ناظرین، کیونکہ ایہہ جیہڑے حالات چل رہے نیں کرونا دے، ہر بندہ ٹینشن دے وچ ہے، کاروبار ڈاؤن نیں، ہر بندہ پریشان نیں۔ تے ایہہ لوک اسیں تہاڈے نوں خوشیاں پہنچانے آں کامیڈی کر کے، خوش کردے آں تہانوں۔ تے ایس چیز واسطے تے میری اپیل ہے سارے دوستاں واسطے کہ ایہناں واسطے دعا کریا کرو کہ اللہ پاک ایہناں دی حفاظت کرے۔ ایہہ تہانوں خوشیاں دین واسطے پتہ نہیں کتھے کتھے پہنچدے نیں، کتھے کتھے جاندے نیں، کتھوں کتھوں گل کڈھ کے لیاندے نیں۔ تے ناظرین، ایہہ بڑی وڈی گل ہے اج دے دور دے وچ کسے نوں خوش کر دینا۔ نہیں تے چغل خور تے بھراؤ سارا ہی دنیا ہوئی پئی ہے، تہانوں پتہ۔ اجاڑن والیاں دی کمی نہیں، وساؤن والیاں دی کمی ہے۔ تے جیہڑے ہال دے مالک جیہڑے تہاڈے بھائی علی شادی ایونٹ پلانر والے، اوہناں نوں بلاؤ یار، سارے رل کے کیک کٹیے۔ نالے ناظرین، ساڈی کلی ٹیم واسطے دعا نہیں کرنی، عالم اسلام واسطے دعا کرنی ہے، سارے پوری دنیا واسطے، کرونا شرونا جاوے تے اس طرح ہی فیر کاروبار کھلن، ہسیے کھیڈیے، چوکاں چ بیٹھیے، اک دوجے دیاں چغلیاں کریے، اک دوجے دیاں غیبتاں کریے۔ ایہی کجھ کردے آں، تاں اسیں بھگتن ڈئے آں۔ دسیا، میں ہی دسیا۔ آہو، شبیر بھائی، تہاڈا بہت بہت شکریہ، تسیں ایہی دسیا، میری اکھ لگ گئی سی وچ۔ آہو۔ ناظرین، ایہہ بھا جی نیں، ایہہ شادی ہال سارا سسٹم، ڈیکوریشن، سیٹ وغیرہ لانا، کیک دا انتظام سارا اس میرے بھائی نے کیتا۔ اس بھائی واسطے یار تاڑیاں لاؤنیاں ذرا۔ بھا جی، نام کی تہاڈا؟ زبیر احمد۔ زبیر بھائی، زبیر بھائی، تہاڈا بہت بہت شکریہ۔ توں وچ وچ واسیاں کاہتوں لین ڈیا؟ 24 گھنٹے چل کے آیا توں۔ تینوں پتہ کڈا اچھا شو ہون ڈیا، کیک کٹنا کوئی ایڈی ماڑی واسی۔ سر، کیک تسیں کٹنا وا کہ تسیں کٹو گے؟ تسیں کٹو بھائی۔ نہیں نہیں، میں کہندا تسیں کٹو۔ چلو۔ دوجی واری کہنا سی تے میں کٹ لینا سی قسم۔ دوجی واری کہیا ہی نہیں۔ سر، ایہہ کیک کٹن لگے آں، ذرا تاڑیاں لا دیو سر۔ اے کٹیا گیا۔ لو ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا تے نالے سجاد جانی آفیشل نوں ایداں ہی پیار دیندے رہنا۔ ساڈا جیہڑا فیس بک تے پیج ہے نا سجاد جانی کامیڈی، اوہنوں تسیں فالو کر لینا۔ تے ہن اسیں ذرا پروگرام مکن لگا وا۔ عید دیاں خوشیاں، تسیں عید انجوائے کرو، نچو، کھاؤ پیو گھراں چ ہی۔ جی جی۔ باہر نہ نکلنا، سوٹیاں بہت سوہنیاں پینیاں تے اسیں لگے آں کیک کھان۔